السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شاید یہ جلد حکم نلے مٹی لگی تو سٹی گئی وے اس تھوڑا ڈلوان بنسان تاکہ پانی سارا اس ٹینکی دے وچ لگا سی تے تاکہ تے کھلے شلے نہیں نالے کمرے من دیوار نال نال وی پانی دے لگا سی تے انشاءاللہ ایتھے ایک دو ٹرالے ریڑی سٹے نے ماں جے جگہ نہیں لگ رہی یہ بھی پھر ڈلوان بن وے سی